دو بزرگ تشریف فرمائے میرے سامنے اے پرانے خطن ذاکری دے اے پرانا خط ذاکری دا جی میں ذاکر پڑھ دے ہیں موضوع پنج دین دا اصول فرمیندر باغ فردوس پہ لم یزلی لکھا ہے پتے پتے پہ محمد علی لکھا ہے سبز پتوں پہ حسن اور کلی پہ زہرا سرخ پھولوں پہ حسین ابن علی لکھا ماشاءاللہ عرض کیتی پنجاں دا پیار ساڈے دین دا اصول ہے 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 انہاں اُتے اللہ دی کلام دا نزول ہے پنجاں دا پیار ساڈے ماشاءاللہ زندگی درا ہوئے اب موضوع ہوئے پنج توجہ چاہنا میرے بزرگ میرے بھائی عزیز اکھ میرے پاس رکھا سید کسرا دی نگریت کوئی ذاکر اپنی ذاکری کیا دکھاوے کلام آصفی فرمیدن پانچ کون فرمیدن امر نہیں امر نہیں امر نہیں اے اول الامر ہیں بے شک جڑے چپ کیتی بیٹھے ہو تو آدھا کیا فیصلہ ہے با ہائے امر نہیں یہ اول الامر ہیں بشریت تو بالا بشریت تو بالا ترہل نور تو بھی آلہ پنجاں دا نور ہے نور تو بھی آلہ پنجاں دا نور ہے بشری جو سمجھے اوندہ ذہنی فطور ہے بشری جو سمجھے اوندہ ذہنی فطور ہے بشر انہا دی واللہ قدمہ دی دھول ہے پنجاں دا پیار ساڈے زندگیاں ہوں لے شاءاللہ جگتے جیو بسم اللہ ایسے شاعر دا کلام پیش کر رہے ہو جڑے مقبول خدا ہیں سبحان جے بی بی پاک دے منظور نظر اگر نہ ہوندے تے تہاڈی صورت وچ انہاں دا کلام زندہ رکھن دے واسطے انہاں دی ذاکری عوام تک آؤندی نسل تک پہنچان دے واسطے سرکار نے انتخاب کیا بے شک بے شک بہت عقیدت مند سعادات پرست اور انہاں کی شاعری جو عقیدہ ملتا ہے سبحان نعرہ حیدری یا علی ہائے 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 اب ستر لکھی بسم اللہ ستر لکھی آصفی مرحوم معرفت دی گال کی تھی وے بابا سرکار پورا مجمع جی امر نہیں یہ اول الامر ہیں بشریت تو بالا اے سترہ نہیں اے فیصلہ لکھے آسو سے بشریت تو بالا ترہل نور تو بھی آلہ پنجاں
فطور ہے بشری جو سمجھے اوندا ذہنی فطور ہے بشر انہاں دی واللہ قدمہ دی دھول ہے پنجاں دا پیار سادے صدقے تھی پاواں مودبانہ اپیل الہام بابا واصف علی شاہ صحیح بابا خواز علی شاہ نور فرشتے بھی ہیں ہائے ہائے انبیاء بھی ہیں او انہاں دے نوکر نو او انہاں دے امتی نو اے او نور ہے جڑا اللہ دے نور دا ہے ہاں بے شک نور تو بھی آلہ انہا پنجاں دا نور ہائے ہائے دیکھو بزرگ میرے سامنے بیٹھن علیندے بیٹھن اظہار بیٹھے کرنن سمجھن والے سمجھن ہیں آسوی صاحب جو لکھی جو نور تو بھی آلہ انہا پنجاں دا تو محب کو گویڑ کرنا چاہیے جی جو فرشتے نورن نبی بھی نورن ایک ہے نور ہائے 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 ارمان ہے جو یہ دنیا چلی گئی بابا زندگی دراز ہوئے اچھا فیصلہ لکھے نے صاحب معرفت لوگ بابا سرکار دعا کرائے بیٹے اس سید کسرا دی نگری آصفی صاحب لکھا کیا ہے فرمیدن اکونن فرمیدن خادم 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 انہا دی کوئی حد نہیں سنبھل کے بھائی نیاز مولا خادم انہا دی کوئی حد نہیں کوئی پنجتن پاک تو ود نہیں کوئی پنجتن پاک تو اے ود نہیں اے پنج کونن فرمیندن انہا دا تواف ود ہے کعبے دے تواف تو انہا دا تواف ود ہے کعبے دے تواف تو زہرا دی چادر ود ہے کعبے دے غلاف تو ہائے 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 عزت کہتے ہیں بابا ہائے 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 میں عزت کہتے ہیں ماشاءاللہ جی ماشاءاللہ ہائے ہائے انہا دا تواف بدے کعبے دے تواف تو بی بی دی چادر بدے کعبے دے غلاف تو ہاں بے شک زندگی دراز ہوئے عرض کیتی زہرا دے نقش پاتوں زہرا دے نقش پاتوں زہرا دے نقش پاتوں دو جہان صدقے صدقے زہرا دے نقش پاتوں دو جہان صدقے صدقے خلد برین حورو غلمان صدقے صدقے میرے پاس لکھا ہے بس بابا اب میں صدقے تھی پر موضوع بی بی دینا ہو تم میں شروع کر دیتے دعا فرمائے اتوارے سبق ہیں یہ ذاکری دے اتوارے سبق دیتے ہوئے یہ جڑی مری جگر چا ذاکری ہے اتوارے قرب دے اتوارے قرب دے اثر ہے زندگی دراز بسم اللہ فرمیدن ای مسئلے تو واقف جگ ہے ہائے ہائے
ہر بندے نال میرا واسطہ نہیں ای مسئلے تو واقف جگ ہے این دے سر تے پیو دی ہائے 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 اللہ جانے میں کیا کرنا پڑتا ای مسئلے تو واقف جگ ہے این دے سر تے پیو دی پگ ہے ہائی مصطفیٰ کو اپنی دھی مصطفیٰ نظر دی خیر البشر کو اے ہائی خیر النساء نظر دی ای دھی تو پیو دے سارے ای دھی تو پیو دے سارے ارمان صدقے صدقے ای دھی تو پیو دے سارے ارمان صدقے صدقے پرزے سند دے چاکے سلمان صدقے صدقے